علامہ اقبال جو کم سی اے شریعت دا ایک اصول ہے، خیر کثیر کے لیے شر قلیل کا ارتکاب جائز ہوتا ہے۔ علامہ اقبال پہلا دور اس دا گمراہی تو کفر دا، درمیانہ ہدایت دا، آخری دور اس دا معرفت خدا دا۔ علامہ خود اعتراف فرمایا کہ پہلا دور میرا دور جاہلیت۔ علامہ جڑی ظاہری شکل وضع بنائی رکھی ہے انگریزاں دے فتنے جانن تے اس قوم نو سمجھاون واسطے، اسے وضع بنائیے، اس بڑا کچھ لکھیا ہے تاکہ قوم کسے پاس بچ جاوے یہودیت دے فتنے آتو، وہ سارا کچھ سمجھایا ہے تے اے اس دا کم جڑا سی وہ خیر کثیر سی، ترے قلیل دا ارتکاب ہوتا ہے جائز سی۔ ورنہ جیڑیاں معرفت دیاں گلا اس مرد حق کر چھڈیے تو اللہ دے ولی تو بغیر کسے دے منہ چوں نہیں نکلدے۔